لیا، کھا لیسی بداماں والا، لے۔ ایہناں کول کچھ نہ لے۔ ہاں۔ ایدھر آ جا۔ سنا۔ میں کہیا توں سنا، ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے۔ اوئے میرا سوٹ کیوں نہیں بھیجیا توں؟ او تیرا سوٹ بن جائے گا، نہ ٹینشن لے۔ کی؟ ثمینہ دا سنا۔ او تیری بھین ثمینہ، جیہڑا رکشے والا کڈھ کے لے گیا سی۔ ایتھے گل نہیں کرنی۔ اوکے۔ تیری میرے رکشے دا ذکر نہیں کرنا۔ اوکے۔ بس۔ ہاں، کی چاہیدا اے؟ او میرا سوٹ کیوں نہیں بھیجیا؟ بس بھیج دینا سیگا، محلے چ ٹینشن پئی ہوئی، تینوں سوٹ دی پئی ہوئی اے۔ ہائے اللہ، کی پرابلم؟ ایہی تاں پرابلم اے۔ کی؟ چنگا بھلا کہندا سی میں جھوٹا دوا کے آواں گا، لے کے نکل گیا۔ ہاں۔ اسی کپڑے سیئے جے؟ نکھتی دیا بچیا، گل نہیں کرنی۔ جھوٹے دا کہہ کے گئی سی، کھوتی دا بچہ رکشے والا بغیر، بھین دی عزتدار سی۔ ہاں۔ رکشے والے نے بغیرتی بنی لے کے۔ کھوتی دیا بچیا، گل کرنی نہیں۔ ہن بھین نوں دسن دے۔ تینوں منع کرن ڈیا، کسے تلکنی ماں دیا بچیا۔ شاعر کہندا اے جی، نونہہ چنگی ہووے تے سس لڑے کیوں؟ ہاں، آ وے، آ چنگیاں گلاں کردا کہ نہیں؟ نونہہ چنگی ہووے تے سس لڑے کیوں؟ ہاں۔ توا چنگا ہووے تے روٹی سڑے کیوں؟ سڑے کیوں؟ بھین چنگی ہووے، رکشے والا کھڑے کیوں؟ تیری بھین نکلی۔ اوہنے کیوں نہیں دسیا؟ یار کوئی نہ لوے، تہاڈی مہربانی یار۔ جے نکل گئی ہن تسی پچھے لنگھ جاؤ گے۔ آ جاؤ۔ ہاں جی۔ او میں کہیا میرا سوٹ کیوں نہیں بھیجیا؟ او ذرا نا، فٹنگ ہون گیا۔ ہائے اللہ جی، فٹنگ پوری رکھنا۔ گھبراؤ نہ، فٹ ہوئے گا۔ ہائے ہائے۔ کڈا لمبا قد اے اس عورت دا۔ فیر؟ ایڈے لمبے قد دی عورت حمام چ وڑ کے کہہ دیندی اے، "ایدھر کون نہان ڈیا؟" ایڈے لمبے قد دی عورت دا نیانا گم نہیں ہوندا۔ او کیویں؟ بچہ باہر جاوے نا کمرے چ بہہ کے، "چلو کدھر جا رہے، چلو اندر۔" ایڈی تے لت ایہدی لمبی۔ اوئے ایڈا قد، ماں چھرے چ ماساں دا مربہ کھاندی رہی سی۔ ایڈا قد، ایہو جیہی عورت چلدے جہاز نوں کہندی، "ایدھر نہیں جانا، ایدھر جانا ای۔" ایہو جیہی عورت محلے چ جا رہی ہووے، نال دی چھت تے چاچا ستا ہووے، اوہدی توہ نوں ویکھ کے کہہ دیندی، "چاچا دھوتی تے سدھی کر لا۔" اوہی تیری امی والا حساب۔ ہاں، اوئے۔ ہاں جی۔ او میں کہیا تیری مشین کتھے ای؟ مشین ٹھیک ہون گئی۔ لکھ لعنت، اپنی مشین کسے کول ٹھیک کرواؤندے؟ ہن تے پیچکس تن کے لگا ہوئے گا نا۔ چلو میرے نال تے پیچکس لا کے لگیا ہوئے گا نا، تے رکشے والا کک چک کے۔ اوکے، ڈن۔ نہیں دسنا۔ نہیں بھائی، نہیں نکلی۔ تینوں منع کر رہیا میں، تیری بھین کڈھ کے لواں، فیر میں سوچ رہیا میٹر کر لوے۔ کی فائدہ؟ ایہدے نالوں رکشے والا چنگا، میٹرک وی نہیں کرن دتی، کڈھ کے لے گیا۔ اوکے، ہن۔ اوئے، اوہنوں پتہ مشین کتھے گئی؟ پاگلو، نانکے بھائی۔ ہائے اللہ، سبزی دا کی حال ہویا اے؟ ہاں جی؟ ایہہ سبزی دا کی حال ہو گیا اے؟ راتی دی بےبے لے گئی سی، ڈھلی کر کے پھڑاتی آ۔ آہ گاجر دا کی حال ہوئی پئی وچاری۔ اوئے، سبزی کیویں دے رہے ایں؟ ہاں جی؟ سبزی کیویں دے رہے ایں؟ جیویں مرضی لے لو جی۔ ہاں؟ جیویں مرضی کی مطلب؟ پنجاں دی دھڑی۔ پنجاں دی؟ اوہنوں پنجاں دی دھڑی تے سانوں 500 دی دھڑی اوئے۔ ہاں۔ تیری کوئی بھین جوان ہے؟ ہیگی سی، اک رکشے والا لے گیا۔ تیری وی لے گیا؟ تیری بھین، میری بھین، سانجھا داری ہوندی اے۔ چلو میں فیر رکشے والے والے پاسے بہن۔ منڈا ساڈا یار، اوہ سبزی لین آئی اے، تسی کی کرن ڈئے ایہنوں؟ صحیح سبزی دیو۔ ایہہ لو جی۔ اوئے، ایہہ کی اے؟ متنجن بنا کے کھا لو۔ کھوتی دیا بچیا، سبزی ویچن واسطے رکھی میں۔ اوئے پاگلا، سبزی تے پتہ کون دیندا ہوئے گا؟ ہاں۔ رکشے والا۔ ایہنوں ایہہ کہہ رہی میں۔ بھائی، تہاڈے گھر ڈش لگی؟ ہاں، پچھو نا۔ کنے چینل آؤندے نیں؟ 365۔ کسے چینل تے نہیں دسیا کتھے لا کے گیا؟ نہیں دس۔ اوئے، ددھ وکھا۔ پہلے توں وکھا۔ توں۔ جیہڑا اندر رکھیا ای، اوہ کدھر گئے؟ او پاگل نے چاہ بنا لتی اے۔ چاہ بنا لئی؟ ہاں نا۔ آہ ددھ کس طرح کلو دے رہے ایں؟ 100 روپے کلو۔ ادھا کلو؟ 50واں دا۔ تے پائیا؟ پنجیاں دا۔ ادھ پا؟ 15 دے دئیں یار۔ تے چھٹاکی؟ چل توں پنج دے دئیں یار۔ تے جے ہتھ لانا ہووے خالی؟ سوہنیا، ہن جتھوں جائیں گا ہر پاسے اکو ای آواز آئے گی۔ ایہدی بھین نوں کون کڈھ کے لے گیا؟ ہائے ہائے ہائے، سوہنیا۔ باری برسی کھڈن گیا تے کھٹ کے لیاندا بکسا۔ تہانوں ساریاں نوں تہاڈی ماں دی قسم لگے، جیہڑا ایہنوں نہ کہوے رکشہ۔ بھاجی، کس کنجر پچھے لگ گئے او تسی؟ او میرا پتر، تینوں ہزار دفعہ کہیا، چونک ہیگا، ننگے سر نہ آیا کر۔ فیر کی کراں؟ ماشاءاللہ، ایڈی جوان ہو گئی، درزی دی دھی اے۔ ہاں۔ اے اودھر۔ لکھ لعنت۔ تے آٹے دی تولی دی خاطر دھی بلا لئی۔ دُر پھٹے منہ تیرا سارا۔ چلو، میری تے دھی ہے سامنے۔ اوہدی وی سنا۔ چلو، تہانوں تے ٹھنڈ پے رہی اے نا۔ ٹھنڈ تے پے رہی ہوئے گی رکشے والے نوں۔ بھین تیرا آرام نال بہہ، تینوں میں موڑنی آ۔ اوئے، میں تے میرا سوٹ بھیج کے اچھا میرے گھر۔ چل، میں صدقے جاواں، پہنچ رہیا۔ صدقے جاواں۔ تیار ہو کے، فریش ہو کے بیٹھ۔ بھائی جان، اک ضروری اطلاع۔ جی۔ سر، اپنا اپنا ماسک لا لو، ٹیم آ رہی اے، تہاڈی مہربانی۔ حالات بڑے خراب نیں، ماسک لا لو پلیز، تہاڈی مہربانی۔ نہیں، اوہدی کوئی نہیں، اوہ کک ماردا ہونا ہن۔ پلیز ذرا ماسک لا لو۔ سر لا لو، سانوں آرڈر اوہناں نے کہ اعلان چل، میرے بھرا نے منہ تے چھکو چڑھا لئے، ہن نہ بولیں۔ اک دفعہ لا لو سر، مووی بنانی، تہاڈی مہربانی۔ سارے لا لین۔ ریکویسٹ پلیز۔ سارے لا لو ذرا، مووی بنانی۔ مووی تے بند کر بابا۔ کیا بچیا؟ او نلکے دے ہتھیں بہہ کے سواد لین والی ماں دیا بچیا۔ اوئے کاکے ڈائر دی بیٹھک چ بہہ کے چمیاں دین والی ماں دیا بچیا۔ نہ آیا تے بڑے خوش ہوئے جے۔ ادھر دفع ہو جا، صبح صبح۔ چل۔ لوکاں دے متھے لگن دے۔ متھے لگن دے۔ اجے بسم اللہ وی نہیں پڑھی سالیا تے توں۔ اوئے بسم اللہ نہیں کیتی؟ اوئے بسم اللہ نہیں کیتی؟ نہیں۔ یار توں میرا بھرا، حق ہمسایہ ہوندا، چل میں کرا دینا۔ کیا بسم اللہ؟ بسم اللہ۔ چل ہو گئی او۔ او بدتمیزی نہ کر، استاد میرا یار۔ تیری ماں وی ایہی کہندی سی۔ اوہ کہندی سی میرے پتر دا یار۔ ہاں، توں سنا۔ بس یار۔ اج ددھ نہیں لیا؟ اوئے امی گھر نہیں ہے۔ تے توں مجھ دا لے آنا سی۔ اوئے نختی دیا، مجھ دا ہی آندا، ماں چو کے دیندی اے۔ اچھا، ماں چو کے دیندی اے۔ آہو۔ کتھوں؟ ددھ۔ اوئے پٹھے ذہن والیا۔ ہاں۔ عقل کر۔ اچھا۔ استاد جی، تنخواہ دیو۔ ہیں؟ تنخواہ دیو۔ امی میری کہندی تنخواہ لے کے آ۔ توں امی نوں بھیج دے۔ ہاں۔ او یار توں چاہنا امیر ہوئی جاویں؟ آہو۔ بھیناں ویاہ دے، امیر ہو جائیں گا۔ اچھا، ہور سنا؟ بس۔ او یار، اوہ تیری جیہڑی بھین نسرین سی، رکشے والے نال سی، کی بنیا اوہدا؟ اوہنے کی کرنا؟ اوہ پتا نہیں کتھے انٹرویو لے رہیا اے۔ اچھا، ٹھیک۔ ہور سنا، طبیعت سے ٹھیک اے؟ شکر اللہ دا۔ ہاں؟ استاد جی، پاکستان بارے کوئی اچھی گل کرو۔ پاکستان دے حالات پتر بہت خراب ہوئے۔ صحیح گل اے۔ آ بھلا کیوں؟ کیوں؟ سارے تے ویہلے نیں۔ او کوئی اچھی گل کرو۔ اچھی گل ہی کر رہیا۔ ایہہ اچھی نہیں ہیگی۔ کر لا۔ اوئے۔ آ چار بندے تاش کھیڈدے نیں، اک بندہ فضول ویہلا، کوئی کم نہیں، ایویں کہے گا، یکا نہ سٹیں، اوہنوں لگدا ای اوئے۔ بئی توں اپنا کم کر جا کے، تینوں کوئی بندہ گڈی دا ٹائر کس رہیا ہووے، ہاں۔ اک بندہ ویہلا فضول، چوتھا نٹ تنگ کرے گا ایہنوں۔ توں اپنا کم کر۔ اور پاکستان دے بارے شاعر کہندے ای، آ گئی فیر۔ بڑی عاشق مزاج اکھاں تیریاں وے بدو بدی لڑی جاندیاں، پاکستان دی شان ودھا دے، بریاں نظراں توں ربا توں بچا دے، بمب دھماکے ایتھے بند کرا دے، سایہ کالی کملی دا ایہدے اتے پا دے۔ اوئے اس ملک دیاں ماواں دھیاں بھیناں، اوئے اس ملک دیاں ماواں دھیاں بھیناں وی دعا ایہو کری جاندیاں۔ بڑیاں عاشق مزاج اکھاں تیریاں وے بدو بدی لڑی جاندیاں۔ ایہو جیہا بندہ نا پاکستان دی گل کر کے بعد چ بھین the number we ونڈ کے نکل جاندا ای۔ اوئے اوہ بس کر دیو، بس کر دیو۔ السلام علیکم جناب۔ بس کر دیو بھائی، پچھے نکل۔ اوئے میری کرسی کتھے؟ ہیں؟ جیہدی ہیگی سی لے گیا۔ تسی کیسے بدتمیز لوگ ہو یار۔ یار، اوہ آ گئے۔ بھائی، سٹول تے بیٹھو۔ سر، بڑی مہربانی جناب، سٹول ہووے، کرسی ہووے، 2 گھنٹے بعد سب کجھ کھویا جانا اے۔ بھائی نوں اج کی کر کے لیائے او؟ اچھا، ڈرامہ۔ سنا بھائی، کی حال اے؟ توں سنا، ٹھیک اے؟ او شکر اللہ دا۔ طبیعت سے ٹھیک اے؟ First class. ابے دی سنا۔ ہاں، ابا ٹھیک اے۔ اوہی اے؟ اوہی اے جیہڑا تیری ماں پچھے رہندا اے۔ چل ماں دی سنا۔ ماں ٹھیک ٹھاک۔ آ گئی واپس؟ کتھے گئی سی؟ بینکاک گئی سی حج تے۔ بینکاک کیہڑا حج ہوندا؟